صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ اسی نظر کرم دے طالب ہاں، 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 اسی نظر کرم دے طالب ہاں۔ اے نفس دی گرمی دل ساڑے کدی ویکھو تے ٹھنڈ پہ جاوے، اے نفس دی گرمی دل ساڑے کدی ویکھو تے ٹھنڈ پہ جاوے، ساڈے دل تے وی نظراں کر دو، ایک نظر ہے زندگی تے جان دی، ساڈے دل تے وی نظراں کر دو، ایک نظر ہے زندگی تے جان دی، اسی نظر کرم دے طالب ہاں، اسی نظر کرم دے طالب ہاں، اسی نظر کرم دے طالب ہاں، اسی نظر کرم دے طالب ہاں۔ جد یار دی گل کوئی کردا اے، میرے دل وچ اگ ہے لگ جاندی، جد یار دی گل کوئی کردا اے، میرے دل وچ ہے اگ لگ جاندی، جد یار دی گل کوئی کردا اے، میرے دل وچ ہے اگ لگ جاندی، دل سڑدا اے بالن وانگو، ہور تیز نظر ہے کر جاندی، دل سڑدا اے بالن وانگو، ہور تیز نظر ہے کر جاندی، دل سڑدا اے بالن وانگو، ہور تیز نظر ہے کر جاندی، اسی نظر کرم دے طالب ہاں، اسی نظر کرم دے طالب ہاں۔ تہاڈا ویکھنا رحمت آقا جی، تہاڈی نظراں دے قابل تے نہیں، تہاڈا ویکھنا رحمت آقا جی، تہاڈی نظراں دے قابل تے نہیں، تساں پھر وی کرم ہے فرمایا، اے آقا دی ہے مہربانی، تساں پھر وی کرم ہے فرمایا، اے آقا دی ہے مہربانی، اسی نظر کرم دے طالب ہاں، اسی نظر کرم دے طالب ہاں۔
سانو شیخ دی نعمت بخشیے جڑے آقا نال ملا دینے سانو شیخ دی نعمت بخشیے جڑے آقا نال ملا دینے دل شیخ دا کھول دے ساڈے تے کراں منتاں کردا ہزاری دل شیخ دا کھول دے ساڈے تے کراں منتاں کردا ہزاری دل شیخ دا کھول دے ساڈے شیخ کے گرد حالا ہے ایک نور کا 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 سے اللہ کبھی ایسے آقا کبھی ایسے اللہ کبھی ایسے آقا کبھی ایسے اللہ کبھی ایسے آقا کبھی شیخ کا روپ سر خدا و نبی شیخ کا روپ خدا و نبی شیخ کا روپ سر خدا و نبی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے آقا کبھی رنگے اللہ کبھی رنگے دل شیخ دا کھول دے ساڈے تے کراں منتاں کردا ہزاری دل شیخ دا کھول دے ساڈے تے کراں منتاں کردا ہزاری دل شیخ دا کھول دے ساڈے تے کراں منتاں کردا ہزاری اسی نظر کرم دے طالب ہاں اسی نظر کرم دے طالب ہاں اسی نظر کرم بات بولو پکی وہ تھے یا ہیں بس اگر اس پر رہے نا آپ کو پتہ چل جائے گا اور ادھر رابطہ نہ توڑا تو وہاں لیکن سب جگہ سے نہیں دکھتے ہیں اس جگہ رابطہ نہیں توڑا اور محبت اور غیر شیخ مل گئی میں دعویٰ تو نہیں کرتا لیکن دعویٰ کر سکتا ہوں دعویٰ نہیں کرتا اس لیے میں کہتا ہوں جلدی کسی کا کام بن جائے میں تمہارا مہمان ہوں اس لیے اور لوگوں کو پتہ نہیں ہوتا تاکہ اس چیز کی سی آئی ڈی کریں حساب دان حساب لگائیں تمہارے ملک میں نجومی ہیں حساب دان ہیں بڑی بڑی پھوتی خانی ہیں ان سے جا کے پوچھو حساب بتاؤ وہ بتاتے ہیں فلانا یہ ہوگا فلانا کے دوارا لیکن کسی کی تقدیر تو بدل نہیں سکتے یہ ہم تقدیر بدلوا دیتے ہیں ہم بولتے رہتے ہیں اس سال یہ لیڈر چلے گا یہ مرے گا یہ ہوگا لیکن کسی کی تقدیر بدلی ہے انہوں نے کبھی یہ اللہ بدلتا ہے لیکن وسیلے سے بدلتا اور وسیلہ ہمارے آپ کے کون ہے حضرت محمد مصطفیٰ بس اور اس وسیلے آقا کو بھی وسیلہ چاہیے بالاتفاق طریقت کا غیرت شیخ محبت شیخ